یا رسول اللہ علی ان ولی زندہ باد مردہ باد بے اگر تکلیف نہ سمجھو تو تھوڑے تھوڑے اگاں ونجو تاکہ مجلس دی زینت بن بو صلوات پڑھ دو تشریف اگاں گے لو مل کے باواز بلند صلوات پڑھو والے محمد ذات ماشاءاللہ کافی تعداد اچ موجود ہو مل کے باواز بلند صلوات پڑھو والے محمد ذات اپنے آپ کو کم نہ سمجھو اتنی بلند صلوات پڑھو جو ملائکہ تواری آواز سن گے نن چھگڑی دفعہ ورد پورا کر چھوڑو جی میں آل محمد دی شان بلندے اچھی صلوات پڑھو آل محمد دی ذات استاد محترم موجود ان زیادہ دیر انہوں کو زحمت نہ دے سا بس عزیز دی اصرار تے حاضر ہوئے تو ہم صلوات پڑھو تو میں نہ کوئی شروع کرنے والا ہوں بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبت للمتقین والجنت للمؤمنین والنار للکافرین والمنافقین والمکسرین والمعاندین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین حبیب الہ العالمین ابی القاسم محمد نبی دی ذات اونچی صلوات پڑھو الطیبین الطاہرین المعصومین ولعنت اللہ علی اعدائہم اجمعین من الان الی قیام یوم الدین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی قرآن الکریم بسم اللہ الرحمن الرحیم فلا اقسم بالخنس الجوار الکنس صلوات باواز بلند توجہ نوکری شروع کی تھی ہوں میں اللہ دی بے عیب اور لاریب کتاب چوں سورہ تکویر چوں ایک آیت تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اور خوش نصیب ہے وہ بندہ جو اللہ نے 14 راہبر عطا کیتے ہیں اور عام راہبری عطا نہیں کیتے بلکہ اللہ دے نبی فرمایا ہے سادہ پہلے محمد ہے سادہ اوسط محمد ہے سادہ آخر محمد ہے اور عام رہبر نہیں او رہبر ہیں جنہ دے دردہ ادنا دیا نوکر جبرائیل بن کے آن دے جبرائیل کون جڑا سید الملائک ہے ملائکہ دا سردار ہے ایک فرشتے دی عزت اتنی ہے احترام اتنا ہے جدہ دا اللہ نے خالق کیتا ہے او جیڑی حالت اس خلق کی ہے اگر رکوع واسطے خلق کی ہے تا از خلقت الہ عبد دیتے ہیں اللہ جافی او رکوع چے جگہ دا جیڑا ملک خلق تھی ہے سجدے چے تا او سجدے چے انہ ملائکہ دا سردار جبرائیل انہ دے دردے آگے آدھے میں انہ دا دردی بن کے آیا ہوں خوش نصیب ہے اللہ نے سب 14 رہبر عطا کیتے ہیں اور پھر خصوصاً سادے دے کرم نوازی ہے جیڑے امام دی اساں رعیت ہیں اللہ نے اون امام کوئی محمد بنا کے بھیجے اور جیڑی میں آیت پڑھی ہے اسے امام دے متعلق ہے بے قرآن ہی اللہ پہ آدھے کہ میں جو قسم ہے اس ستارے دی جیڑا چاند نال آکے چمک دے دے وقت غائب کی میں دے تمام شیعہ تفسیرہ نے لکھا ہے کہ کوئی ستارہ ایسا نہیں جیڑا آکے چمکے دے وقت ختم ہو گنجے یا تا ستارہ چمک دے ٹوٹ کے بکھر میں دے یا ساری رات وہ ستارہ چمک دے حتیٰ کہ تیہی کوئی ہندہ وجود ہوندے لیکن سورج دی روشنی اتنی زیادہ ہوندی وہ ستارہ چمک دا نظر نہیں آتا
محبت ستارہ کیڑا ہے کیڑا چمک نہیں ہے دیولا اکھی کو غائب تھی ویلے تمام مفسرین نے لکھا ہے کہ او ستارہ تیرا عام ستارہ نہیں بلکہ او ستارہ تو مراد تیرا تے میرا زمانے دا امام قائم حجت آل محمد جیڑا دنیا مل کے میرے زمانے دا امام ہے جیڑا چمکے تے ولا ہن ساری نظراں تو غائب ہے توجہ کرے تھوڑا جی میں رل سد میں تارے سوچن تو پہلے ختم امام اے او عزت والا امام ہے جو اللہ نے قرآن وچ کئی ناواں نال یاد کیتا ہے کتھے تیرے تے میرے بارہویں امام کو آکھے صاحب اللہ المدین کہ اللہ دی او مضبوط رسی دے کو نپن دا حکم ہے او تہاڈا بارہواں امام ہے جیڑا امام دے نال متمسک راسی او گمراہ نہ تھی سی فرمایا دور ہی کامنے دور ہی کامنے آئمہ نے دسایا ہے کہ دنیا دے رہن والے امام دے وجود دا انکار کرے سن اے دنیا دے امتحان پہ چل دے دنیا والو شیو خصوصاً تو کو پیا دا کدہی بارویں دی یاد کو بھلائے نہیں بارویں دی سیرت کو ہٹائے نہیں روز پڑھتے ہوئے بھئی امام دی زیارت دے جملہ ہے السلام علیکہ یا صاحب العصر والزمان ابو کیا دیو الامان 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 من فتن الزمان و من جور الزمان کہ میرا مولا پہلے تے سارا سلام ہوئے بات فرمینے او سارا امام پہلے تے سلام ہوئے تو او امام ہے جیسا تو آ کے زمانے دے دکھا تو آزاد کر چھوڑ رہے دیکھو امان بندہ منگدا ہوندے کولے جیڑا گاہل سندا ہوئے اور جیڑا موجود ہوئے تو بات آ جڑا ملا دے آکھن لگ میں تے کو دساواں باروں اج ہی موجود ہے امام صادق فرمائندے ہیں جتھے ہی سارا معصوم امام علیہ السلام دے بارے معصوم پہ فرمائندے ہیں کہ جتھے ہی سارا شیعہ ساڈے بارے میں کو یاد کرے سی او ایویں سمجھے باروں اوندے شہر اب تو ہی قریب ہے اللہ نے حجت خلق کر کے سب دسایا کہ یہ دنیا کدی حجت تو خالی نہیں یعنی بار میں تو موجود ہونا سارے واسطے ضروری ہے اور اللہ دی ایک کائنات قائم کہاں ہے کوئی حجت موجود ہے آخری گاتے ختم پیا کرے نا قبلہ استاد محترم نے موجود کی دو نظریے دیتے ہیں علماء نے کہ حجت دی خلقت دا مقصد کیا ہے توجہ ساری شیعہ دے وچ عقائد دے وچ دو نظریے علماء نے دیتے ہیں کہ حجت دی خلقت دا مقصد کیا ہے اور حجت دی طاقت کیا ہے فرمایا الحجت قبل الخلق و مع الخلق و بعد الخلق حجت دی طاقت اے ہے کہ او خلق تو پہلے بھی ہے خلق دے نال ہی رہندی ہے خلقت تو بعد ہی ہو سی اے ہے حجت دی طاقت بعد حجت کو بنایا کس واسطے دو نظریے علماء نے دتے فرمایا پہلا نظریہ اے ہے کہ اللہ دے دین کو پھیلاون واسطے اور دوجا نظریہ اے ہے کہ اللہ دی کائنات دے کنٹرولر بن کے اودی حکومت چلاون واسطے اور اللہ نے سید شہاب الدین مراشی نجفی لکھنے نے کہ میں کو جڑا ہے پسند نظریہ او دوجا نظریہ ہے کہ اللہ حجت خلق کیتی ہی واسطے ہے کہ حجت دے ہاتھ وچ ای زمین دا کنٹرول لے کے ای آسمان دا کنٹرول لے کے دسنا اے چاہندا ہے کہ دنیا والو ای حجت دی شان اتنی ہے کہ میں اللہ اس کائنات تے قادر ہاں میری مرضی نال حجت ہی ہوں میں قادر باہرواں اللہ دی طرف کنٹرولر بن کے آئے باہرواں اللہ دی طرف اس کائنات دا مالک بن کے آئے اسا کدے نہیں آکھا جو رزق دے دیندے نہیں دیندا اللہ بنے دے اے عوام کو کملا نہ کر جو کہ جی اج دے اے دیندے نہیں نہیں دیندا اللہ اے بنے دے اے نہیں دا اپنا نظریہ سیدھا کر سا کو اللہ دا وجود تے دکھا نظریہ چھوڑ دے توجہ ہم نے گفتگو
تاں مولوی مجبور ہے جو ہر جمعے کے خطبے جانا ہے وہاں پہ یوم نے ہی روزے کل ورا ایبال میں دی شان ہے کہ ایبال میں دی ہاتھ دی میل ای کائنات کا رزق بن کے تو آ جاتے میرے تک پہنچتا پی ہے اجرکم اللہ بس ایک جملہ مصائب دا اور ختم کراں کربلا اچ وڈا ظلم تھی ہے مقتل دا ایک جملہ ہے تو اج سوچو تو پہلے ختم مقتل دا ایک جملہ ہے قطعت الرؤوس رؤوس الشہداء بتف کہ کربلا دے شہیداں دے سر اونویں قطع قطع تھین ہینن نساء علی اجسادہم جنہاں دھیاں تے نوہاں علی دیاں غریباں دیاں لاشاں تے آئیاں بیٹھیاں مقتل دا جملہ میں تہاڈے سامنے عرض کیتے واحد سر غریب دا جڑا پہلے قطع ہوئے نہیں تے سارے سر اون ویلے قطع تھین جلے تیریاں تے میریاں سہنی یارہ محرم کو آ کے لاشاں دے اُتے موجود ہیں سجادہ دے میں لیتا پیا میں میرے سامنے پتر دسار ماں دی جھولے چ کتا ہوئے میں دیدا پیا میں بھرا دسار بھین دی جھولے چ کتا ہوئے میں دیدا پیا میں شوہر دسار بیوی دی جھولے چ کتا ہوئے واحد سار ہے غریب کربلا دا جیڑا دہ محرم والے دی کتا تھیے اور میں آخری جملہ پہ پڑھتا بھئی ہر سارے نہ نیزے تے چڑھایا ہے واحد سر ہا غریب حسین دا جڑا نیزے تے نہیں چڑھا پوچھو سوال کرو سید دے ساتھ صحیح تیرے دادے دے سر کین کیتا نے اول روایت آ دی ایک ملعون شمر نے دوبرا منگایا ہے مظلوم دا سر ہی وچ رکھے گھوڑے دی گردن نال بدس کربلا دی زمین وچ ای ملعون نے گھوڑا بجاونا شروع کیتا ہے زمین ہے لہی جاڑی کتھیں ٹبا کتھیں سنگلاس دیویں دیویں گھوڑا جڑتا کہیں لے گھوڑے دے سجے گوڑے نال مظلوم دا سر کہیں لے کھبے گوڑے نال مظلوم دا سر عزادارو بس ایو منظر کہیں دکھے غریب کربلا دی بھین رو گیا دی ارمان حسین تک ما زہرہ اس وقت دنا جایا تیرے وال ترٹ پوے زہرہ روندے نا تھکتی اللہ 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 الل